بد دعا تو بچیا کرو اور ماپیاں دیاں دعاواں لیا کرو. ماپیاں دیاں دعاواں بڑے بڑے دا بیڑا پار کر دیندیاں نے. ماپیاں دیاں دعاواں نال عزتاں مل دیاں دے. ماپیاں دیاں دعاواں نال عظمتاں نصیب ہوندیاں دے. اور مینوں یاد آیا خطیب پاکستان مولانا محمد حسین شیہو پوری اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے. مولانا دے متعلق آندے نے کہ انہاں دے والد محترم گینٹھیے دے مریض سن, چل نہیں سن سکدے, ٹر نہیں سن سکدے. تے مولانا دی عادت مبارکہ سی آپ جدو جمعہ پڑھان واسطے تشریف لے آندے اپنے باپ نو کندیاں تے اٹھاندے مسجد دے اندر تشریف لے آندے باپ نو سامنے بٹھاندے آپ ممبر تے تشریف لے جاندے تے خطبہ ارشاد فرماندے. ساڈے تے ہن جنوں چار لفظ بولنے آ جان او پیو نو بھی آندا مینوں علامہ صاحب کہہ کے بلایا کرو, مینوں حضرت صاحب تے مولانا صاحب کہہ کے آواز دیا کریا, آواز دیا کرو. کملیا تینوں علامہ صاحب کہن والی لکھاں دنیا, تینوں حضرت صاحب کہن والی لکھاں دنیا, تینوں شیخ صاحب تے مفتی صاحب کہن والی لکھاں دنیا. رب دا شکر ادا کرو بے تکلفی نال تینوں بلان والی تیری امی زندہ ہے, بے تکلفی نال تیرا نام لے کے بلان والے تیرے ابو زندہ نے. نہیں تے یار پوچھ کسے اس بندے کولوں, اس نوجوان کولوں جدے سر تو امی دا سایہ بھی اٹھ گیا ہے, جدے سر تے ابو دا سایہ بھی اٹھ گیا ہے. ہون تے سمجھنا کیڑی مصیبت نو پہ گیا, کیڑی ازمائش نو پہ گیا. پتہ ادوں لگ نہیں جدو انہاں اکھاں بند کر جانیاں نے. دعا لیا کر انہاں دے جوڑے سدھے کریا کر, انہاں دیاں خدمتاں کریا کر. مولانا باپ نو سامنے بٹھان دے آپ خطبہ ارشاد فرمان دے, خطبے تو فارغ ہو کے دوبارہ باپ نو کندیاں تے اٹھان دے کار تشریف لے جان دے. تے باپ اکثر ایک دعا دیا کردا سے, محمد حسین بیٹا تو مینوں موڈیاں تے چکی پھرنا, میری دعا ہے پتر لوگ تینوں تلیاں تے چکی پھرن. میری دعا ہے تینوں لوگ تلیاں تے چکی پھرن. علماء جان دے نے, بزرگ جان دے نے. میں آنا اساں ویکھیا زندگی دے آخری دن تک مولانا نو لوگ تلیاں تے ہی چکی پھرے نے. میں مننا وہاں اصل تے سارا اللہ دی رحمت دا کمال ہے. اللہ دی رحمت دے بعد مننا وہاں مولانا دی محنت دا نتیجہ, پر رب دی رحمت دے بعد سب تو زیادہ نتیجہ تے ماپیاں دیاں دعاواں دا نتیجہ ہے. ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نے, ماپیاں دیاں دعاواں عزتاں عظمتاں نال مالا مال فرما دیندیاں نے. اس واسطے میرے بھائی والدین دی خدمت کر, انہاں دی عزت کر, انہاں دا ادب کر, انہاں دا احترام کر. باپ زندگی او دیاں جتیاں سیدھیاں کریا کر. ماں اللہ نے ایسی عظیم اپنی رحمت بنائی ہے, فرما دے نے ماں ایک باغ بہشت دا بوٹا. ٹر جانا نا جدو انہاں ٹر جانا تے پھر کتے پتہ لگنا, پھر پتہ لگنا تے پچھتان دا فائدہ کوئی نہیں ہونا. ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں, در در رول دے تکے کھاندے, در در رول دے تکے کھاندے. مر جان جنہاں دیاں ماواں, ماما والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے. ماما باج یتیم تائیں, ماما باج یتیم نمانے, جویں درخت جنگل دے.
ماواں والے گودی لیٹن ملے خوشی خزانہ ماواں باج یتیماں تائیں سارا ملک بیگانہ اے انے کانے کو جے تائیں گود اٹھاوے مائی ماواں باجوں صورت سونی کسے نہ سینے لائی اللہ جنہ دے والدین زندہ نے انہاں دیاں خدمتاں کرن دی توفیق عطا فرما دے تے جنہ دے والدین تیرے حضور پہنچ چکے نے اللہ انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما دے میرے بھائی میرے برادر زندگی دے اندر شان جنہ بھی مل جائے مرتبہ تے عزت تے مقام جتنا بھی نصیب ہو جائے وڈیاں دیاں بزرگاں دیاں ماپیاں دیاں یاداں بندے نو ستاندیاں رہندیاں نے اے رشتہ ہی رب نے انجدا بنایا تسی دور نہ جاؤ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نالوں ود کے کائنات اندر مرتبے والا کون ہے مصطفیٰ نالوں وڈی عظمت والا کون ہے میرے پیغمبر نالوں اچھی شان والا کون ہے اللہ نے دین بھی عطا فرمایا اللہ نے دنیا دیاں حکومتاں عزتاں تے عظمتاں بھی عطا فرمائیاں نے پر پیاریاں دیاں یاداں بزرگاں دیاں یاداں ضرور بندے نو پریشان کر دیا نے جدن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ سمیت اس جگہ پڑاؤ ڈالیا حضور علیہ السلام اپنی جگہ تو اٹھے انج مٹی دے ایک ٹیری دے قریب آ کے بہ گیا اس ٹیری نو کدی سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے نالے ٹیری برابر کر دینے نالے چھم اکھاں جو آنسو برس دینے بے میرے پیغمبر زاروں کے تاروں دینے بے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دیاں نظروں پہیاں صحابہ بھی نبی نو روندیاں ویکھیا تے اکھاں برس پہیاں عرض کر دینے محبوب سونیاں خیریت ہے وے اینا بے ساختہ روندیاں اسا نبی نو کدی ویکھیا ہی نہیں حضور خیریت ہے وے میرے آقا فرما دینے صحابیو اے میری ماں آمنہ دی قبر ہے صحابیو اے میری ماں آمنہ دی قبر ہے مدتاں دے بعد آج پیارے پیغمبر دوبارہ امی دی قبر تے تشریف لے آئے نے ادوں 5.5 سال دی عمر سی جدن پیارے پیغمبر اپنی امی تو جدا ہوئے نے اور کیفیت تے وہ بھی تسی جان دے ہو نا کہ ماں اپنے اس پیارے لخت جگر نو اپنی گود اندر بٹھان دی ہوئے گی کدی ہتھاں دے بوسے لین دی ہوئے گی کدی میرے محبوب دا متھا چوم دی ہوئے گی اور پروانیوں قرآن دے ہو جان دے ہو نا ایک ایسی بیوہ خاتون جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے تے ایک کو ایک بیٹا ہوئے اور مان دیئے میں نو اپنی زندگی واسطے انو ہی مناسب سمجھنیا میں نو سامبانگی میں نو پالانگی میں دیاں خدمتاں کرانگی میں دیاں پروشاں کرانگی میرا بیٹا جوان ہوئے گا میں دے سر سیرا سجاوانگی میں بیٹے دیاں شادیاں کرانگی اللہ منو پوتے عطا فرمائے گا میرے پوتے ہونگے تے میں انہاں دیاں خدمتاں کرانگی میں انہاں نو کھڑاوانگی انہاں دے موڈیاں تے قبرستان جاوانگی اور آج عجیب کیفیت ہے اس ماں دے سارے ارمان خاک مل گیا اس ماں دے سارے خواب آج خاک مل گیا نے میرے پاک پیغمبر
پیغمبر علیہ السلام تشریف فرمانے ماں اپنے لختے جگر وال ویندی ہے تے آندی ہوئے گی مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں اے بال یتیم نہ مانا کون مقدر موڑن والا اے غالب حکم ربانا یار کدی تصور دی نظر نہ ویکھنا میں نہ مانے اپنے پیارے نو سینے نہ لگایا ہوئے گا تے نالے آندی ہوئے گی ویکھنا مینوں نصیب نہیں ہویا وے میرے شہزادیا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا ارمان سارے دل دے دل چ رہ گیا اللہ ذوالجلال دیاں مرضیاں اور میں تے سوچ رہا سا میرے آقا ماں دی قبر تے کھڑے ہونگے تے دل اندر خیالات آ رہے ہونگے امی تسی آندے سونا میں تینو عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں میں تینو جوانیاں ماندیاں ویکھنا چاہنیاں میں تینو سرداریاں ماندیاں ویکھنا چاہنیاں شاید میرے پیغمبر فرماندے ہونگے امی والا اٹھ کے ویکھتے سہی آج اللہ نے تیرے بیٹے نو کنیاں عزتاں عطا فرما دیتیاں نے دنیا دیاں عزتاں دنیا دیاں دنیا دیاں عزتاں دنیا دیاں عظمتاں اور دنیا دیاں چدراواں تے سرداریاں اللہ نے تیرے بیٹے نو عطا فرما دیتیاں نے میرے بھائی میرے برادر جان والے ٹر جاندے ماپے ٹر جانتے دوبارہ ہاتھ نہیں ہونے آج موقع اینا دی خدمت کر عزت کر ادب کر احترام کر اور یار اینا دے جوڑے سدھے کر اے زمین تے راضی ہونگے اللہ عرش برین تے راضی ہو جانگے پھر انشاءاللہ سمجھ لیں تیری دنیا بھی بہتر بن گئی تیری آخرت بھی بہتر بن گئی اللہ سانو سارے آنو جنہ دے والدین زندہ نے اللہ انہ دی خدمت کرن دی توفیق عطا فرما اور جنہ دے والدین چلے گئے نے مولا اپنے فضل نال انہ دیاں قبرانوں اپنے رحمت دے نال منور فرما دے اور انہ دیاں بشری غلطیاں تو درگزر فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین